دیوار و در بھول گیا ہوں، دیوار و در بھول گیا ہوں، میں اپنا گھر بھول گیا ہوں۔ میں اپنا گھر بھول گیا ہوں۔ ہجرت کی افراتفری میں، ہجرت کی افراتفری میں سب کچھ گھر پر بھول گیا ہوں۔ کس کس کا تھا تجھ سے پہلے، کس کس کا تھا تجھ سے پہلے، تیرا ہو کر بھول گیا ہوں، تیرا ہو کر بھول گیا ہوں۔ میں تیری دہلیز پہ رکھ کر، میں تیری دہلیز پہ رکھ کر دل، آنکھیں، سر بھول گیا ہوں، دل، آنکھیں، سر بھول گیا ہوں۔ ترکِ تعلق کے دکھ سارے، ترکِ تعلق کے دکھ سارے تجھ سے مل کر بھول گیا ہوں، تجھ سے مل کر بھول گیا ہوں۔ جتنا لوٹا دنیا نے لطیف، جتنا دنیا نے لوٹا لطیف، اپنا سب زر بھول گیا ہوں۔ حاجی لطیف پانی پتی صاحب بہت خوبصورت اردو کلام پیش کر رہے ہن۔ انہاں دے توں بعد جناب ساڈے جھنگ دے بہت خوبصورت شاعر محترم سرفراز آفتاب سیال صاحب تاڑیاں دے وچ تشریف لیاسن۔ جناب سرفراز آفتاب سیال صاحب۔ دوستو، سب توں پہلے بندہ ناچیز آفتاب سیال دی طرفوں السلام علیکم۔ جملہ سینئر شعراء کرام توں اجازت لیندے ہویاں کہ میں آفتاب ہاں چرکا ہٹیا۔ بہت اچھے۔ وتیاں بھمدا بیلیاں نال۔ میریاں راہ تے لا کے اکھیں بیٹھی بیٹھی تھاں مر گئی اے۔ میں آفتاب ہاں چرکا ہٹیا، وتیاں بھمدا بیلیاں نال۔ بہت اچھے آفتاب بھائی، بہت اچھے۔ میریاں راہ تے لا کے اکھیں بیٹھی بیٹھی تھاں مر گئی اے۔ اور دوئی واری کھڑکاونی پئی اے کنڈی اج دروازے دی، انج لگدا اے گھر نہیں میرا یا مڑ میری ماں مر گئی۔ میں آفتاب ہاں چرکا ہٹیا، وتیاں بھمدا بیلیاں نال۔ میرے راہ تے لا کے اکھیں بیٹھی بیٹھی تھاں مر گئی اے۔ اور دوئی واری کھڑکاونی پئی اے کنڈی اج دروازے دی، انج لگدا اے گھر نہیں میرا یا مڑ میری ماں مر گئی اے۔ دس ای نہیں آفتاب سگیندے، اوڑک جیڈے توئیں کر چھوڑے۔ دس ای نہیں آفتاب سگیندے، اوڑک جیڈے توئیں کر چھوڑے۔ مینہ نوں پیندیاں ویکھ چلاکی، بدل ملوٹے بھوئیں کر چھوڑے۔ اور رلے کے، حاجی خان، رلے کیوں تے رل گئے کس پاروں؟ میرے صبر پہاڑیاں نال اے۔ اکھیں ہوندیاں جدن وکھاونے پئے، ہتھ دیس نوں تاڑیاں نال اے۔ واہ، واہ، اکھیں ہوندیاں۔ بہت اچھے آفتاب بھائی، کیا بات ہے۔ اور بھاویں جھوٹ کے کوئی نہیں سائیں بنیا، لاں ہڈ گئی جھاڑیاں نال اے۔ دھڑ دھڑ دی نہیں آفتاب کریندا، سر اجن کہاڑیاں نال اے۔ کڈھی۔ واہ واہ۔ دوستو، مہر آفتاب واسطے اک وار فیر تاڑیاں بندیاں نیں۔ ایہہ ہن جی سرفراز آفتاب سیال صاحب، جیہڑے خوبصورت کلام پیش کر رہے ہن۔ انہاں دے بعد میں محترم ناصر علی تائب صاحب دے کامیاب شاگرد جناب شبر عباس خان بلوچ صاحب، انہاں نوں گزارش کرساں تشریف لیاون اور خوبصورت کلام پیش کرن۔ تاڑی نال استقبال کرساں جناب شبر خان بلوچ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین و ناظرین، شائقین حضرات، شبر بلوچ دی طرفوں السلام علیکم۔ بڑی کرے سن۔ بڑی خوشی ہوئی ہے کہ ہستیاں دا دیدار ہویا۔ اجازت ہے جی؟ حاجی خان، حیا دے مسافر نوں راہ دا پتہ ہائی۔ اچھا۔ عارف خان۔ حیا دے مسافر نوں راہ دا پتہ ہائی۔ بہت اچھے خان صاحب۔ جتھ زہر ملنی اے جا دا پتہ۔ حیا دے مسافر نوں راہ دا پتہ ہائی، جتھ زہر ملنی اے جا دا پتہ ہائی۔ قاتل نوں شربت شبر گھول دتی اس، منصف نوں قاتل نگاہ دا پتہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ منصف نوں قاتل نگاہ دا پتہ۔ واہ خان صاحب۔ راج صاحب، حاجی خان، جس دینہہ پانی پانی ہویا، بہت مہربانی، بہت شکریہ۔ جس دینہہ پانی پانی ہویا، جس دینہہ مٹی مٹی ہوئی، جس دینہہ دھوون آلے دھوتی، جس دینہہ چٹی چٹی ہوئی۔ اس دینہہ ساری کٹھی ہوسی، جپا صاحب، اس دینہہ ساری کٹھی ہوسی، اس دینہہ دنیا مٹھی ہوسی، اس دینہہ پتن وساہ نہ ہوسن، اس دینہہ اے دریا نہ ہوسن، اس دینہہ منہ دی آڑ نہ ہوسی، اس دینہہ احد پہاڑ نہ ہوسی، اس دینہہ اکڑ بھگی ہوسی، بن سائیاں توں لگی ہوسی۔ استاد جی، او دینہہ شبر فانی ہوسی، زندگی مڑ زندگانی ہوسی۔ بہت شکریہ جناب چوہدری عباس صاحب، بہت مہربانی۔ حاجی خان، دل بھلا اے ہور کسے تے بھلا اے، تے اکھیں ویکھیا اے ہور کسے نوں۔ اچھا۔ دل بھلا اے ہور کسے تے بھلا اے، اکھیں ویکھیا اے ہور کسے نوں۔ چھڑا کوڑ دا چوپا ای نہ دے سگیوں زندگی دے ڈھاندے لے نوں۔ چھڑا کوڑ دا چوپا ای نہ دے سگیوں زندگی دے ڈھاندے لے نوں۔ میرا بخت ہنڈھا کے نہ اپڑنا غربت دے شبر لسے نوں۔ او توں نہ بنیا تاں پاروں میرے ہوئی اے پیڑ کلے۔ بہت بڑا اعزاز میرے واسطے، استاداں دے حکم۔ دل بھلا اے ہور کسے تے بھلا اے، اکھیں ویکھیا اے ہور کسے نوں۔ چھڑا کوڑ دا چوپا ای نہ دے سگیوں زندگی دے ڈھاندے۔ میرا بخت ہنڈھا کے نہ اپڑنا غربت دے شبر لسے نوں۔ او توں نہ بنیا تاں پاروں میرے ہوئی اے پیڑ کلے نوں۔ حاجی خان، کئی شرم حیا توں چپ کر گئے، کسے بول کے بول پنا چھوڑے۔ کئی شرم حیا توں چپ کر گئے، کسے بول کے بول پنا چھوڑے۔ استاد جی، جیویں تولنا ہا ان تولیا نہ، گھٹ تول کے تول پنا چھوڑے۔ بھجے بھول نہ شودے ڈردے رہے، کسے بھن کے بھول پنا چھوڑے۔ اسیں شباراں سن کے چپ کر گئے، تساں مار کے ڈھول پنا چھڈیا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ دو شعر، آخری دو شعر۔ کہ ماواں دی حیاتی اچ حیاتی دا سواد آندا اے۔